ہن میں تانوں پوچھنا چاہنا، ایک پاسے اہل حدیث اہل سنت نبی پاک دے تمام اہل بیت دا احترام کر دے، ایک پاسے صرف پنجاں دا احترام کر دے، ہن دسو محبت کرن والا پنجاں والا یا ساریاں والا؟ گج کے بولو، پنجاں والا یا ساریاں والا؟ اہل بیت دا محب ہوئے جڑا ساریاں دا احترام کر دے، جڑا پنجاں دا کر دے باقیاں دا نہیں کردہ او منکر ہے۔ کون ہے؟ گج کے بولو کون ہے؟ منکر ہے۔ محب ہوئیے جڑا نبی پاک دے تمام اہل بیت دا احترام کر دے، جدا عقیدہ ایوے کہ پنج تن بھی گمارے گئے، سب تن بھی گمارے گئے، سب آل سے غاب نبی اللہ کے پیارے ہیں۔ اور جنہ دا کی دے اے سارے ساڑھے نظراتوں میں چوکے کو سبحان اللہ۔ پنج تن بھی گمارے گئے، سب تن بھی گمارے گئے، سب آل سے غاب نبی اللہ کے پیارے گئے۔ ابو بکر و عمر عثمان حیدر کا میرا ایمان، وہ نجم غدایت گئے، بو ذر ہو یا بو سفیان، میں کیوں نہ پیار کروں، آقا نے سوارے ہیں، شب آل سے غاب نبی اللہ کے پیارے گئے۔ بلا تاخیر پروگرام نو اگے چلانے ہیں۔ آج دی اس تقریب دے پہلے ساڑے خطیب برادر محترم قاری القرآن محبوب عوام حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب، انہاں دا انشاءاللہ خطاب شروع ہونے والا ہے۔ اللہ رب العالمین تساں احباب دی تشریف آوری نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، اور اج دے اس پروگرام نو اللہ سب واسطے نجات دا ذریعہ اور ثواب بنائے۔ ان تواڈے سامنے خطاب واسطے میں دعوت دینا محبوب عوام قاری القرآن حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى، أو كما قال الله تعالى في مقام آخر،
انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا. جیڑا حق نہیں مندا ہے در نو او دین یقین تے نہیں آیا. عثمان دی شان دا نظریہ شیطان لائن تے نہیں آیا. تے جیڑا شان عمر دا منکر ہے او بندہ اج دین تے نہیں آیا. صدیق دا سچ صدیق دا سچ صدیق دا سچ مشکوک کیتا پھر سچ زمین تے نہیں آیا. ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے. درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. زیوکار سامعین و سامعات، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے عظیم عنوان تے سانو اس مقام تے جمع ہون دی توفیق عطا فرمائی. اج دی عظیم شان پیغام عظمت صحابہ و اہل بیت رضوان اللہ علیہم اجمعین کانفرنس جس دی صدارت محترم جناب حاجی بشیر احمد صاحب فرما رہے ہیں، اور میں دعا گو ہاں اس ادارے دی انتظامیہ امام خطیب اور احباب جماعت اللہ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. بھائی حاجی رانا نصیر احمد صاحب، رانا عبد المنان صاحب، رانا محمد آصف صاحب، حاجی محمد جعفر صاحب، دیگر جتنے بھی رفقا اللہ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. علاقہ بھر تو میرے معزز محترم بھائی علماء کرام تشریف لے کے آئے. چودھری خلیل احمد دیو صاحب منڈے پنڈ تو تشریف لے کے آئے. بھائی شعیب گل صاحب، حاجی امین صاحب، بھائی محمد زید صاحب، دیگر جتنے بھی احباب اللہ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمایا. تی چک تو مولانا محمد امین صاحب اپنے رفقا دے نال تشریف لے کے آئے، اور دیگر چکوک تو اللہ سب دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. قرآن پاک دیاں دو آیات اس احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے. میں انشاءاللہ اپنے وقت دے اندر نہایت ہی اہم موضوع اور ایک غلط فہمی دور کرنا چاہنا ہوں. اہل بیت دے حوالے نال اللہ نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا ان اللہ اصطفیٰ آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین. سورہ آل عمران دا دوسرا رکوع. اللہ فرماندے نے اولاد آدم ددروں اساں دو خاندانہ دا انتخاب فرمایا، دو خاندانہ نو عزت شان مقام اور زیادہ رفعت عطا فرمائی. ایک آل ابراہیم ہے، ایک آل عمران ہے. انہاں دونوں خاندانہ دندروں اللہ تعالیٰ نے زیادہ عظمت حضرت ابراہیم علیہ السلام اور دی آل نو عطا فرمائی. جویں کہ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، کہتے اللہ تعالیٰ نے فرمایا وَاتَّخِذُوا مِن مُقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى، کہتے اللہ تعالیٰ نے فرمایا إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا،
حضرت ابراہیم علیہ السلام دی عظمت بڑی بلند ہے. کتے اللہ نے حضرت ابراہیم نو اپنا خلیل آکھیا. کتے اللہ تعالیٰ نے جس پتھر تے حضرت ابراہیم نے کھڑے ہو کے بیت اللہ دی تعمیر کی تھی اس جگہ نو جائے نماز جائے مصلی قرار دیتا. لوگاں واسطے حضرت ابراہیم نو امام بنایا. اور صحیح بخاری کتاب الرقاق حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے رحمت کائنات علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ قیامت والے دن لوگاں نو کٹھیاں کرے گا. لوگ پیراں تو ننگے ہونگے, جسم برہنہ ہونگے, بغیر ختنیاں تو ہونگے. نبی پاک علیہ السلام نے پھر قرآن پاک دی آیا مبارکہ دی تلاوت فرمائی کما بدأنا اول خلق نعید. اللہ تعالیٰ قیامت والے دن لوگاں نو انج اپنے سامنے کھڑا کرے گا جویں بندہ پہلے دن پیدا ہوندا ہے. نبی پاک علیہ السلام فرماندے نے قیامت والے دن کسے دے جسم تے کوئی کپڑا نہیں ہوئے گا. لوگ برہنہ ہونگے, ننگے ہونگے, جسم برہنہ ہونگے. اس دن تکسا یوم القیامہ, قیامت والے دن سب تو پہلا جنہوں اللہ تعالیٰ لباس پہنائے گا وہ حضرت ابراہیم علیہ السلام ہونگے. کون ہونگے؟ حضرت ابراہیم علیہ السلام. حضرت ابراہیم علیہ السلام نو اللہ تعالیٰ نے دو بیٹے عطا فرمائے. ایک دا نام ہے حضرت اسحاق علیہ السلام, دوسرے بیٹے دا نام ہے حضرت اسماعیل علیہ السلام. مفسرین لکھ دے نے حضرت اسحاق علیہ السلام دی لڑی دندروں تقریباً 34,000 یا 38,000 پیغمبر پیدا ہوئے نے. حضرت اسماعیل علیہ السلام دی لڑی دندروں اکو پیغمبر پیدا ہوئے نے جنہاں نو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کیا جاندے. نبی پاک علیہ السلام دا خاندان حضرت ابراہیم علیہ السلام دا خاندان بڑا آل ہے. آئیے توجہ کرنا, حبیب اکبریہ جناب محمد صلی اللہ ذرا گج وج کے سارے درود پاک پڑھو. گرمی بڑی ہے تے نبی پاک دا فرمان ہے جڑا بندہ میرے تے ایک واری درود پاک پڑھ دے اللہ تعالیٰ 10 رحمتان دا نزول کر دے. تسی درود پاک پڑھنا ہے, آسمانہ تو رحمتان دا نزول ہونا ہے, انشاءاللہ گرمی مک جانی. پڑھو گے نا انشاءاللہ. حبیب کبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام کی عظمتاں عطا کی تیاں, کی شاناں عطا کی تیاں. میرے پیغمبر دے صحابی حضرت واصلہ بن اسقر رضی اللہ عنہ کو بیان کر دینے صحیح مسلم دی روایت نبی پاک علیہ السلام نے فرمایا رحمت کائنات علیہ السلام فرماندے نے اللہ تعالیٰ نے حضرت اسماعیل علیہ السلام دی اولاد دے اندروں بنی کنانہ دا انتخاب فرمایا. بنی کنانہ دے اندروں اللہ تعالیٰ نے قریش دے انتخاب فرمایا. قریش دے اندروں اللہ تعالیٰ نے بنی ہاشم دے انتخاب فرمایا. اور بنی ہاشم دے اندروں اللہ تعالیٰ نے میں محمد دے انتخاب فرمایا صلی اللہ علیہ وسلم. کی پتہ چلے آؤ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو پوری دنیا دے اندروں چنے, پوری دنیا دے اندروں اللہ تعالیٰ نے نبی پاک دے انتخاب فرمائے. اس واسطے رحمت کائنات علیہ السلام نو محمد مصطفیٰ کیا جاندے صلی اللہ علیہ وسلم. مصطفیٰ دا معنی چنیا ہویا پوری کائنات دے اندروں انوکھے, پوری کائنات دے اندروں نرالے میرے پیغمبر. پھر کیوں نہ شروع دے اندر محبت اظہار کر جاواں سونا لالے گلی ماندا رگج کے کو سبحان اللہ. سونا لالے گلی ماندا پیارا لالے گلی ماندا سونا لالے گلی ماندا پیارا لالے گلی ماندا. مکے دا یتیم آیا بڑھ کے بڑھ کے بڑھ کے غم خار یتیمان دا
سونا لالے گلی ماندا پیارا لالے گلی ماندا سونا لالے گلی ماندا مٹھڑی بولی مشک پسینہ سونے گنے رخ سارے ختم نبوت والی رب نے شرط رکھی دستارے فلکاں تیرا بھی صدیا آجا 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 ہووے میلے کریمان دا سونا لالے گلی ماندا سنگ دے بول دیو گج کے کو سبحان اللہ بلکہ جنہیں بیٹھے ہو سارے میرے نال مل کے پڑھو سونا لالے گلی ماندا پیارا لالے گلی ماندا جنہیں بیٹھے ہو سارے نبی پاک دے نات خام بن جو پتہ چلے جنہیں بھی آئے نے سارے نبی پاک دے نوکر دے غلام آئے نے گج وج کے پڑھو سونا لالے سنگنا نہیں چاہیدہ گانے سن لگیا سنگنا چاہیدہ فلمہ ویکھن لگیا ڈرامے ویکھن لگیا سنگنا چاہیدہ جگتا مارن لگیا سنگنا چاہیدہ ٹک ٹاک بنان لگیا سنگنا چاہیدہ ناد پڑھ لگیا کوئی سنگ نہیں گج وج کے پڑھو سونا لالے گلی ماندا پیارا لالے گلی ماندا مکے دا یتیم آیا بن کے غم خار یتیم آندا سونا لالے گلی ماندا تڑپ جانا بڑا وڈا جملہ پڑھ لگا ماں ہاتھ ید اللہ نشرہ سینہ سونی پاک پیشانی تک کے مکھڑا سونے نبی دا اوئی دنیا دیوانی جس دے نام اندر وکھیرا دسے جوڑ دومی ماندا دسے جوڑ دومی ماندا سونا لالے گلی ماندا پیارا لالے گلی ماندا سونا لالے گلی ماندا مکے دا یتیم آیا بن کے غم خار یتیم آندا میرے کوڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے جنہیں میرے پیغمبر نو پوری کائناتوں آلہ بڑھائے انہیں میرے پیغمبر دا کرانا بھی آلے میرے پیغمبر دے اہل بیت بھی آلہ نے میرے پیغمبر دی آل بھی آلے میرے پیغمبر دی آل بھی آلے نبی پاک دا خاندان بھی آلے اور نبی پاک دے اہل بیت آپ دے خاندان آپ دی آل دی عظمت دا اندازہ قرآن پاک دی سورہ شورہ دی آیت آیا نمبر 23 تو اندازہ لگانا اللہ نے اپنے قرآن پاک دے اندر فرمایا اللہ فرماندے نے کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربا فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن پاک دے اندر 337 مقامات لفظ کو لائے 5 صورت ایسیاں نے جنہ دا آغاز لفظ کل تو گندے تے اللہ تعالیٰ نے جتھے بھی لفظ کل بولیے اتھے مخاطب نبی پاک نو فرمائے تے جتھے بھی قرآن پاک دے اندر لفظ کل لائے اتھے اللہ تعالیٰ نے کوئی نہ کوئی اہم مسئلہ بیان کیتے 3 مثالاں اللہ دے قرآن دے اندر اللہ نے اپنی توحید دا مسئلہ بیان فرمایا گل لفظ کل تو شروع کیتی ہے اللہ فرماندے نے قل هو اللہ احد اللہ
الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. اللہ نے شرک تو منع کیتا ہے, گل لفظ قل تو شروع کیتی ہے. اللہ فرماتے ہیں قل تعالوا اتل ما حرم ربکم اللہ تشرکوا بہ شیئا. اللہ تعالی نبی پاک دی اتباع دا حکم دیتا ہے, گل لفظ قل تو شروع کیتی ہے. اللہ فرماتے ہیں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. اللہ نے اپنی توحید دا مسئلہ لفظ قل دے نال سمجھایا. اللہ نے شرک تو منع لفظ قل دے نال کیتا. اللہ نے نبی پاک دی اتباع دا حکم لفظ قل دے نال دتا. تے ایتھے وی اللہ تعالی نے سورہ شورا دی آیت نمبر 23 دے اندر گل لفظ قل تو شروع کیتی ہے تے مسئلہ اہل بیت دی محبت دا بیان کیتا ہے, مسئلہ اہل بیت دے پیار دا بیان کیتا ہے. اللہ فرماتے نے قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى. فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا سونیا کہہ دیجئے لا اسالکم علیہ اجرا, میں تانوں رب دی توحید دا پیغام دیتا ہے. یہ دے بدلے دے اندر پتھر کھانے پینے, میریاں زلفاں دے اندر کوڑا سٹیا گئے, میرے رستے دے اندر کنڈے بچھائے گئے نے, میرے رستے دے اندر گڑے کھودے گئے نے, مینوں تنگ کیتا گئے, وطنوں بے وطن کیتا گئے, پتھر برسائے گئے نے. راتاں نوں اٹھ اٹھ کر کے میرے تیرے واسطے نبی پاک نے بخشت دیاں دعاواں منگیاں نے, اپنیاں راتاں دیاں نیندراں قربان کیتیاں نے. لا اسالکم علیہ اجرا, اس توحید دے پیغام دی خاطر میریاں بیٹیاں نو طلاقاں دتیاں گئیاں نے, اے دے بدلے دے اندر میں تواڈے کولوں پیسے نہیں جے منگدا. لا اسالکم علیہ اجرا, او میرے امتیوں اے دے بدلے دے اندر میں تواڈے کولوں مزدوری دا سوال نہیں جے کردا, تواڈے کولوں پیسیاں دا سوال نہیں جے کردا. بس اکو چیز دا تقاضا کیتا ہے میرے پیغمبر نے 23 سال اپنی نبوت والی زندگی دے اندر, او بھی خود نہیں کیتا, اللہ دے کہن تے کیتا ہے. اللہ فرماندے نے سونیا اپنے امتیاں نو کہہ دیو قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى. فرمایا میں تواڈے کولوں مزدوری نہیں منگدا, تواڈے کولوں پیسے نہیں منگدا, بس اکو ہی تواڈے کولوں تقاضا ہے میرے اہل بیت نال پیار کرنا جے, میرے اہل بیت نال محبت کرنی جے, میرے اہل بیت دا احترام کرنا جے, میرے قریبی رشتہ داراں دی عزت کرنی جے. ہن قریبی کون نے؟ اس آیا مبارکہ دا پیغام وے میرے پیغمبر دسنا چاہندے نے, اور میری خدیجہ دا احترام کرنا جے, میری سودا دا احترام کرنا جے, میری عائشہ دا احترام کرنا جے, میری زینب بنت جاش دا احترام کرنا جے, میری زینب بنت خزیمہ دا احترام کرنا جے, میری ام حبیبہ دا احترام کرنا جے, میری ام سلمہ دا احترام کرنا جے, میری جویریہ دا احترام کرنا جے, میری میمونہ دا احترام کرنا جے, میری ریحانہ دا احترام کرنا جے, میریاں 4 بیٹیاں, بڑی بیٹی زینب دا احترام کرنا جے, چھوٹی بیٹی رقیہ دا احترام کرنا جے, تیسری بیٹی ام کلثوم دا احترام کرنا جے, چوتھی بیٹی میری فاطمہ دا احترام کرنا جے, 3 بیٹے میرے دا احترام کرنا جے, 3 دماد میرے انہاں دا احترام کرنا جے, آل جعفر دا احترام کرنا جے, آل عقیل دا احترام کرنا جے, آل علی دا احترام کرنا جے, آل عباس دا احترام کرنا جے. قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى. اللہ اکبر. اللہ تعالیٰ نے اپنے پیغمبر کو اعلان کروایا کہ میرے اہل بیت دا احترام کرنا جے,
حضرات ہن میں تانوں جج بنا کے جتنے احباب بیٹھے ہو، کوئی دیوبندی ہے، کوئی بریلوی ہے، کوئی اہل حدیث ہے یا چوتھے فرقے نال تعلق رکھ دے، اپنے ضمیر نو جج بنا کے میری باپ دا جواب دینے۔ نبی پاک دیاں 13 بیویاں نے، میرے پیغمبر دیاں 4 بیٹیاں 17، نبی پاک علیہ السلام دے 3 بیٹے 20، نبی پاک دے 3 دماد 23، آپ دے نواسے، آپ دیاں نواسیاں، آل جعفر، آل علی، آل عباس، آل عقیل۔ اللہ دی قسمیں میرے پیغمبر دی زندگی دے اندر نبی پاک دے اہل بیت دی تعداد 33 34 نالوں زیادہ ہے۔ ہن میں تواڈے کولوں پوچھنا چاہنا وا، جیڑا بندہ نبی پاک دے اہل بیت نال پیار کر دے اونوں چاہیے نبی پاک دیاں بیویاں دا بھی احترام کرے، آپ دیاں بیٹیاں دا بھی احترام کرے، آپ دے نواسیاں دا بھی احترام کرے، آپ دے بیٹیاں دا بھی احترام کرے، آپ دے دماد دا بھی احترام کرے۔ الحمدللہ ثم الحمدللہ، اہل حدیث اہل سنت نبی پاک دیاں بیویاں دا بھی احترام کر دے، نبی پاک دیاں بیٹیاں دا بھی احترام کر دے، آپ دے بیٹیاں دا بھی احترام کر دے، آل جعفر دا بھی احترام کر دے، آل علی دا بھی احترام کر دے، آل عقیل دا بھی احترام کر دے، آل عباس دا بھی احترام کر دے۔ نبی پاک دے نال جس رشتے دی بھی نسبت ہے او دا احترام کر دے۔ کیوں؟ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ میرے پیغمبر نے اپنے اہل بیت دے نال محبت دا تقاضا کیتے، نبی پاک نے فرمائے میرے اہل بیت نال پیار کرنے۔ ہن میں تانوں پوچھنا چاہنا، ایک پاسے اہل حدیث اہل سنت نبی پاک دے تمام اہل بیت دا احترام کر دے، ایک پاسے صرف 5 دا احترام کر دے۔ ہن دسو محبت کرن والا 5 والا یا ساریاں والا؟ گج کے بولو، 5 والا یا ساریاں والا؟ اہل بیت دا محب ہوئے جڑا ساریاں دا احترام کر دے، جڑا 5 دا کردا ہے باقیاں دا نہیں کردا او منکر ہے۔ کون ہے؟ گج کے بولو کون ہے؟ منکر ہے۔ محب ہوئی ہے جڑا نبی پاک دے تمام اہل بیت دا احترام کر دے، جدا عقیدہ اے وے کہ 5 تن بھی گمارے گئے، سب تن بھی گمارے گئے، سب آلس غاب نبی اللہ کے پیارے ہیں۔ اور جنہ دا کی دے اے سارے ساڑھے نے ردوں میں چوکے کو سبحان اللہ۔ 5 تن بھی گمارے گئے، سب تن بھی گمارے گئے، سب آلس غاب نبی اللہ کے پیارے گئے۔ ابو بکر و عمر عثمان حیدر کا میرا ایمان، وہ نجم غدایت گئے، بو ذر ہو یا بو سفیان، میں کیوں نہ پیار کروں، آقا نے سوارے ہیں، شب آلس غاب نبی اللہ کے پیارے گئے۔ پڑھئے نا میرے نال مل کے 5 تن بھی گمارے ہیں، سب تن بھی، اور جنہ دے آنے ہوتے بولو نا، 5 تن بھی گمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، سب آلس غاب نبی اللہ کے پیارے گئے۔ سونے علی بغادری ہے شیر میدانوں کے، حسنین شہزادے جنت کے جوانوں کے، زہرا کے وہ پیارے ہیں اور راج دلارے ہیں، سب آلس غاب نبی اللہ کے پیارے ہیں۔ اللہ اللہ کیوں نبی باپ دے اہل بیت دا احترام کرنے، اللہ دا قرآن اعلان کر رہے، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔
فرمایا اللہ نے ارادہ کر لیے نبی دے اہل بیت نو پاک کر دیتا جائے نبی دے اہل بیت نو رب جو ارادہ کر لیندا ہے او اللہ جو ارادہ کر لیندا ہے او ادا مطلب ہے نبی دے اہل بیت پاک ہو گئے نے نبی پاک دے اہل بیت اج کے بولو پاک ہو گئے نے نبی پاک دیاں 13 بیویاں ساریاں نبی پاک دیاں 4 بیٹیاں ساریاں میرے پیغمبر دے 3 بیٹے سارے نبی پاک دے 3 دماد سارے آل جعفر سارے آل عقیل سارے آل عباس سارے آل علی سارے ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا متکلم اسلام حضرت علامہ پروفیسر حافظ عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ تشریف لائے میں انشاءاللہ بس بات ختم انہاں دا انتظار سی میں انشاءاللہ 1-2 منٹاں دے اندر بات ختم کرنا توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دا گھرانہ پاک میرے پیغمبر دا خاندان پاک اللہ اللہ میں قربان جاما جتنے بھی افراد میرے پیغمبر دے اہل بیت دے سارے پاک نے 13 نبی پاک دیاں بیویاں ساریاں پاک نبی پاک دیاں 4 بیٹیاں ساریاں پاک میرے پیغمبر دے 3 بیٹے سارے پاک نبی پاک دے 3 دماد سارے پاک بڑے دماد حضرت ابوالعاص جنہ دے بارے نبی پاک نے فرمایا بخاری پاک دے اندر روایت ہے نبی پاک فرماندے نے اس میرے دماد نے میرے نال جڑا وعدہ کیتے ہیں وہ پورا کر کے وکھائے میرے نال جڑی گل کیتی ہے سچی کیتی ہے میرا دماد بڑا پیارا دماد ہے دوسرا دماد میرے پیغمبر دا حضرت عثمان دورے دماد میرے پیغمبر دے تے جنہ دے بارے نبی پاک نے فرمایا شاہ میں عثمان دا خیال کیوں نہ کراں جدا خیال عثمان دے فرشتے بھی کر دے نے تیسرے دماد میرے پیغمبر دے علی رضی اللہ تعالی کو اللہ کو اکبر اللہ جنہ دے بارے نبی پاک نے فرمایا من کنت مولا وعلی مولا جدا میں مولا او دا علی مولا جدا میں دوست او دا علی دوست جڑا میرے نال پیار کردا اونوں چاہیدا علی نال پیار کرے اللہ نبی پاک نے فرمایا علی تیرے نال پیار کرن والا مومن ہوئے گا تیرے نال بغض رکھن والا منافق ہوئے گا اللہ دی قسم میں غدر تے علی نال پیار کرنا دلوں بجانوں پیار کرنا حضرت علی نو فاتح خیبر مننا وا حضرت علی نو شیر خدا مننا وا حضرت علی نو اسد اللہ کی واسد الرسول مننا وا حضرت علی نو حسنین دے بابا جان مننا وا حضرت علی نو سیدہ فاطمہ دے شوہر مننا وا حضرت علی نو نبی پاک دے ویر مننا وا حضرت علی نو جنتی نواب مننا وا حضرت علی نو چوتھا خلیفہ مننا وا پر مشکل کشا مندا نہیں مندا مشکل کشا کون ہے مشکل کشا اللہ ہے کیونکہ رب رب ہے نبی نبی ہے علی علی ہے ولی ولی ہے رب دا حق نبی نو نہیں مل سکدا نبی دا حق علی نو نہیں مل سکدا علی دا حق ولی نو نہیں مل سکدا ہر رشتے دا ہر چیز دا ہر رشتے دا ہر جناب ہر انسان دا ہر ایک رشتے دا اپنا اپنا مقام ہے اللہ اکبر اللہ آگے کرا توجہ کرنا میں بات مکانا چاہنا حضرت علی رضی اللہ تعالیٰ کو دے حوالے نال اور دیگر اہل بیت دے حوالے نال پیغام دینا چاہنا میری پوری گفتگو دا 5 منٹاں دی گفتگو دا نچوڑے وے نبی پاک دے جتنے بھی اہل بیت نے ساریاں دے احترام کرنا چاہیے حضرت حسن و حسین دے احترام کرنا چاہیے انشاءاللہ علامہ سیف اللہ خالد ملتانی صاحب حافظہ اللہ تفسیر دے نال تانوں عظمت حسین سنان گے عظمت اہل بیت سنان گے بس میں اینا جملیاں تے اپنی بات مکانا چاہنا اہل بیت دا کوئی بھی فرد ہے وہ دی عزت ساڑھے واسطے ضروری ہے وہ دا احترام ساڑھے واسطے ضروری ہے اللہ اکبر اللہ زاخرہ رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے زاخرہ رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر سڑ دائے اس گل تو منکر سڑ دائے زاخرہ رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے ورثہ اکو گھر دائے اس گل تو منکر
اس گل تو منکر تسی تے ٹھر دیو تسی گج کے بولو اس گل تو منکر او سڑ دے تے سڑے پے تسی خوش ہو کے کو اس گل تو منکر اس گل تو منکر سڑ دائے آ تینوں دساں میں آقا دیاں دھیاں دا زینب زہرا کلثوم رقیہ دا آ تینوں دساں میں آقا دیاں دھیاں دا زینب زہرا کلثوم رقیہ دا اے دھیاں پاک رسول دیاں ان بیگنا پاک بطول دیاں اے دھیاں پاک رسول دیاں ان بیگنا پاک بطول دیاں اے گلشن مدنی سرور دائے اس گل تو منکر اس گل تو منکر سڑ دائے زغرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر سڑ دائے میرا دل تھا میں آج بڑا بڑا جملہ پڑھ لگا ماں ان پتر جو زغرا دے حیدر دی نشانی ہے اماں عائشہ لوگو گسنین دینانی ہے ان پتر جو زغرا دے حیدر دی نشانی ہے اماں عائشہ لوگو حسنین دینانی ہے اے رتبہ خدیجہ دا جتنا تو من عائشہ نو اتنا اے رتبہ خدیجہ دا جتنا تو من عائشہ نو اتنا اے روڑا سارا زردائے اس گل تو منکر اس گل تو منکر سڑ دائے اس گل تو منکر سڑ دائے زغرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے ورثہ اکو گھر دائے اس گل تو منکر سڑ دائے اور گل آئیے تے کر دینا جانوا یار غار دی محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا پہلے کلمہ صدیق نے پڑھے آئے پھر لڑ محبوب دا پڑھے آئے تابدار حضور انور دائے اس گل تو منکر اس گل تو منکر سڑ دائے زغرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکھوں گھر دائے اس گل تو منکر سڑ دائے اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا نبی پاک دے تمام اہل بیت پاک نے انہاں نو جڑا پاک ماندا ہے ایماندار ہے جڑا انہاں نو پاک نہیں ماندا او ناپاک ہے اہل بیت پاک نے انہاں نو نام منن والا ناپاک ہے اہل بیت جویں اہل بیت دا حیا لازم ہے ایویں نبی پاک دے اصحاب دا احترام عزت لازم ہے کیونکہ اہل بیت نبی دے گھر والے صحابہ نبی دے در والے گھر والیاں دا بھی احترام ضروری ہے تے در والیاں دا احترام بھی ضروری ہے اللہ صحابہ اہل بیت دی سچی محبت نصیب فرمائے آج دے پروگرام نو اللہ ساڑھے واسطے ہدایت اور نجات دا سبب بڑھائے جنہ بھائیاں کوشش کاوش کی تھی اللہ قبول فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین